چلانا پیا۔ اللہ آہندا اے، 30 منگی، سوہنیا عمر کلمہ پڑھے۔ فرمایا، صبح تیرے کول آ کے کلمہ پڑھ لوے گا جے سمجھ آ گئی۔ عمر آئے تاں ابو جہل آکھیا، حال اوئے۔ آ جائے تاں آکھو سبحان اللہ۔ نہ اودن سڑے آں، نہ اج سڑے آں۔ اودن وی ٹھرے آں تے اج وی ٹھردے پئے آں۔ اودن وی سڑے نیں، اج وی سڑدے پئے نیں۔ اودن وی ٹھرے آں تے اج وی ٹھردے پئے آں۔ گروپ دوویں اودن دے آئے، جدوں سمجھ آ جائے۔ سڑن والے وی آئے تے ٹھرن والے وی آئے۔ تسی خوش نصیب ہو، تہاڈا گروپ کیہڑا اے؟ نہ اودن سڑے آں تے نہ اج سڑے آں، اوتھے وی ٹھرے آں، اج وی ٹھرے آں۔ وجہ، عمر ویکھ نہیں ٹھرے، محمد مصطفیٰ دا پیار ویکھ کے ٹھرے۔ جنہوں میرا نبی منگے، میری تاں اوتھے تقریر ہی ختم ہو جاندی بھئی سرکار منگدے پئے۔ سانوں کوئی بندہ بڑا وی پیارا لگے نا، اساں ایہہ نہیں کہندے بھئی توں ساڈا مرید ہو، کہ یار کی سوچے گا بھئی شاہ ہوری مینوں اپنا مرید آپ کردے پئے نیں۔ لیکن میں حیران ہاں بھئی نبی آہندا، اللہ سوہنا، عمر میرا مرید ہووے۔ دنیا تے کسے ہوری بارے جملہ بولیا؟ کلے عمر دے بارے بولیا، کلمہ پڑھے تاں پتہ مڑ کلمے دا رزلٹ کی آیا۔ پہلا دن اے، عمر سرکار دے قدماں چ بیٹھے، بڑے خوش ہے۔ ٹائم ہو گیا نماز دا۔ کی ٹائم ہو گیا؟ جیہڑے ساڈے وچ ہوندے نا سڑے مولوی، دوجے پاسوں کھان والے، اوہ آہندے نیں، اوہ نماز تے آئی کوئی نہ۔ تے میں کہا، کھپ گیا، کدی پڑھ وی لیا کر، نماز آئی۔ باقاعدہ الگ آئی اے، ہائی پہلے وی۔ جے سمجھ ہن آ جائے تاں آکھو سبحان اللہ، کدی کتاباں وی پڑھ لیا کر۔ میں پڑھ کے کرنا، ٹھیک ہی کرنا، ایویں کردا ہی نہیں جے تہانوں سمجھ آ جاوے۔ بابا جی سنو، سرکار پہلے وی نماز، سرکار بے نمازی رہے ہی نہیں۔ ہن جے جملے دی سمجھ آ جاوے تاں آکھو سبحان اللہ۔ فرض توں پہلے وی سرکار پڑھدے آئے، جے ہن سمجھ آ گئی تاں آکھو سبحان اللہ۔ ٹائم ہو گیا نماز دا تے دینا سی اذان، ایہہ جس طرح تسی ماحول سمجھ لو۔ تے عمر فرماندے نیں، سرکار تے کمرے چ کیوں؟ اوہ گھر سی حضور دے صحابی حضرت ارقم دا۔ کیا نام سی؟ ارقم۔ اور اس گھر دا نام سی دار ارقم۔ اوتھے نماز پڑھدے سی اندر ہو کے۔ حضرت علی وی کلمہ پڑھ چکے ہے، صدیق وی پڑھ چکے ہے۔ مسلمان تعداد سی اک گھٹ 40۔ کتنے مسلمان ہو گئے سی؟ اک گھٹ 40۔ عمر کلمہ پڑھیا تے ہو گئے 40۔ عمر کلمہ پڑھیا تے مسلمان کتنے ہو گئے؟ 40ویں نمبر تے عمر آیا۔ جے سمجھ آ جاوے تاں آکھو سبحان اللہ۔ کتویں نمبر تے آیا؟ 40ویں نمبر تے۔ میں کہا، سوہنیا، آیا 40ویں تے پر سوہنا بڑا لگا، جے سمجھ آ جائے۔ کیونکہ تینوں ویکھ کے میرا نبی ٹھردا، جے سمجھ آ جاوے۔ پہلا دن اے، پہلی نماز اے، سرکار فرماندے نیں اذان دیو، مطلب جو وی سسٹم ہویا۔ تے عمر فرماندے نیں، سرکار تے ایتھے کیوں؟ مسیتے نہیں پڑھنی؟ کعبے نہیں جانا؟ تے سرکار فرماندے نیں، عمر بڑے بدتمیز نیں تے بڑے ڈاڈھے نیں۔ عمر فرماندا اے، بدتمیز وی ہون گے، ڈاڈھے وی ہون گے، اگے ہون گے، اج توں بعد نہیں ہون گے، جے سمجھ آ جاوے تے۔ ایویں تاں نہیں نا دنیا منگدی۔ فرمایا ہون گے، پہلے ہون گے۔ اج عمر وی تہاڈے نال ہے تے تسی جانا ہے تے نماز کعبے دے وچ پڑھنی ہے، پتہ لگسی کیہڑا ڈکدا ہے مائی دا لال، جے سمجھ آ جاوے۔ اللہ قرآن گھل دے۔ جس دا دل کرے قرآن اٹھا، تفسیر کسے وہابی دی پڑھ لوے، کسے شیعہ دی پڑھ لوے، جس دا دل کرے پڑھ لوے، تھلے تہانوں مواد مل جائے گا۔ اللہ فرماندا، یا ایھا النبی حسبک اللہ ومن اتبعک من المؤمنین۔ سوہنیا، تینوں اللہ وی کافی ہے، ہن تینوں تیرے غلام وی کافی ہو گئے نیں۔ ہن جملہ کرنا سادہ، اللہ فرماندا، سوہنیا، ہن تیرے نوکر بہتیرے ہو گئے نیں، گھبرانا نہیں۔ جے سمجھ آ گئی ہے تاں آکھو سبحان اللہ۔ اس توں پہلے نہیں آکھیا، پہلی واری ادھر آکھیا۔ حضور دے غلاماں نوں پہلی واری جدوں اللہ نے مومن آکھیا، اودوں عمر کلمہ پڑھیا تے اودوں تاں اللہ نے مومن آکھیا۔ ماشاءاللہ۔ یا علی، آکھو سبحان اللہ۔ نبی دے سارے غلام وی مومن ہے۔ پر جدوں اللہ پہلی واری اللہ آکھیا نا کہ مومن نیں، ہائے پہلے وی مومن، پر اللہ جدوں ناں لے کے مومن آکھیا، اوہ پتہ کیہڑا دن آ؟ جدوں عمر کلمہ پڑھیا۔ یا ایھا النبی حسبک اللہ۔ مولوی اتنی پڑھ کے اگوں کھلو جاندے، میں کہا سٹ پوی، اگلی وی پڑھیا کر۔ آ جیہڑے ساڈے دوجے گروپ نیں، جیہڑے تمبی چکی رکھدے، یا ایھا النبی حسبک اللہ، حسبک اللہ، حسبک اللہ۔ میں کہا کوئی مسئلہ نہیں، کوئی مسئلہ نہیں، کوئی مسئلہ نہیں۔ حسبک اللہ قبول ہے، حسبک اللہ قبول ہے، حسبک اللہ قبول ہے۔ اگلی وی پڑھ کھا، اوہدے تے کیوں مرچاں لگدیاں؟ اللہ فرماندا، یا ایھا النبی حسبک اللہ ومن اتبعک من المؤمنین، جنہاں تیری اتباع کیتی، ہن تینوں مومن وی کافی ہو گئے۔ اللہ پیا آہندا اے، سوہنیا، ہن بتھیرے ہو گئے نیں۔ ہن سمجھ آ گئی؟ ہن کی ہو گئے نیں؟ بڑے۔ اوہ دن نیں سرکار کعبے دے وچ جا کے نماز وی ٹھردے پئے نیں، صدیق اکبر وی ٹھردے پئے نیں، تے انہاں دے نوکر اجے تک ٹھردے پئے نیں۔ ابو جہل سڑدا پیا، اوہدی کمپنی اجے وی سڑدی پئی اے۔ ہن سمجھ آ جائے تاں آکھو سبحان اللہ۔ شروع توں لے کے ہن تک سنی کسے تھاں تے سڑیا ہی نہیں، بلکہ ہر تھاں تے ٹھریا اے۔ کوئی سمجھ رلی اے گل؟ میں جدوں منظر پڑھنا تاں اس ویلے مینوں بڑا چاء چڑھدا اے، واللہ۔ عمر کھلوتے نیں، سرکار پڑھدے پئے نیں۔ کافراں سوٹے چھکے، انہاں کہیا، ایسی دی تیسی، کوئی مسیتے وڑ کے تاں وکھاوے۔ جدوں سارے ڈنڈکے لے کے آئے تاں عمر کھلوتے، انہاں کہیا، اگاں آ جاؤ۔ کوئی سمجھ آئی؟ پنجابی سٹائل اک بندہ سی، عربی تہانوں گل دی چس آوے بھئی اگاں آ جاؤ۔ تسی وی جناب پنجابی بولیا کرو۔ اج میں وچ ڈکو سی، مڑ میں آکھیا چلو اج کر لین اگوں پنجابی تقریر کرنی، تاکہ ساڈیاں جٹاں نوں سمجھ آوے۔ سبحان اللہ۔